بن گئے سن، ظالم بن گئے سن۔ اللہ دی قسم جدو میرے پیغمبر دی آمد ہوئی نا، میرے پیغمبر نے آ کے اعلان کیتا، میرے نبی نے آ کے ساری دنیا دے لوگاں نو اعلان کیتا اور اے واضح کر دیتا لوگو میرا نبی پوری دنیا واسطے رحمت للعالمین، میرا نبی پوری دنیا واسطے رحمت دا پیغام بن کے آیا۔ آؤ لوگوں میں تانوں دسنا چاہندا جدو میرے نبی دی آمد ہوئی، میرے نبی نے آ کے پہلا اعلان کیتا، اے سنو بیٹیاں دے بارے۔ جدو میرے نبی نو پتہ چلیا لوگ اپنی بیٹی نو منحوس سمجھدے نے، لوگ اپنے بیٹے نال بڑا پیار تے بیٹی نال پیار نہیں کردے، میرے پیغمبر دا فرمان سنو، فرمایا من کانت لہو انسا فلم یعدها ولم یغنها ولم یؤثر ولده یعنی الذکور ادخلہ اللہ الجنہ۔ اللہ دے پیارے پاک پیغمبر نے اعلان کر چھڑیا، فرمایا کائنات دے لوگو اے جڑے آپ دی بیٹی نو منحوس سمجھ دے ہو، اے جڑے آپ دی بیٹی نو نحوسہ سمجھ دے ہو، آؤ آؤ میں اللہ دا نبی توانو اعلان کر رہا، میں اللہ دا پیغمبر توانو اعلان کر کے دس رہا۔ فرمایا جڑے بندے دے گھر ایک بیٹی پیدا ہو جائے، ایک بیٹی، فرمایا ایک بندے دے گھر ایک بیٹی پیدا ہو گئی، اس بندے نے اپنی بیٹی نال محبت رکھی، اس بندے نے اپنی بیٹی نو آپ دے دل دے جگر دا ٹکڑا بنا لیا۔ فرمایا اس بیٹی نو زندہ درگور نہیں کیتا، اس بیٹی نال کسے تھاں تے آتے فرق نہیں کیتا، اس بیٹی نال کسے قسم دا ظلم و ستم نہیں کیتا، نہیں سوچدا نہیں کہندا اے میری بیٹی ہے کل نو اینے رخصت ہو جانا ہے، لیکن جڑا میرا بیٹا ہے کل نو وڈا ہو کے میرے بازو دے نال کھلوے گا، میرے ہم کندہ بن جائے گا، کاروبار کر کے مینو کما کے کھوائے گا۔ اس واسطے بیٹے نو دل نہ لا لیا، بیٹی نو دور کر چھڑیا۔ اللہ دے پیغمبر فرماندے نے فرمایا جڑے بندے دے گھر بیٹی پیدا ہوئی اس بندے نے آپ دی بیٹی نال بڑا پیار کیتا، آپ دی بیٹی نو آپ دے دل نہ لا لیا، آپ دی بیٹی نال بڑیا محبتہ تقسیم کردہ رہا۔ فرمایا کائنات دے لوگو اے جڑا بندہ ہے نا جدو بیٹیاں دیئے بیٹی نو بھی سینے نال لاندہ ہے، آپ دے بیٹے نو بھی سینے نال لاندہ ہے، دونوں دے پیار دے اندر کوئی فرق نہیں کردہ۔ او لوگو توجہ توجہ توجہ، اے میں تو انو آپ دے پیغمبر میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سنان لگیا۔ فرمایا جڑا بندہ اس طریقے دا عمل کردہ ہے آپ دی بیٹی نال بھی بڑا پیار کردہ ہے، آپ دے بیٹے نال بھی بڑی محبت کریا کردہ ہے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے بیٹی نال پیار کرن والا، اے کل قیامت دا دن ہوئے گا بیٹی نو سینے نال لان والا، اے کل قیامت دا دن ہوئے گا اے بیٹی نو آپ دا جگر سمجھن والا، اے کل قیامت دا دن ہوئے گا آپ دی بیٹی نو دینی تعلیم دلوان والا، اے بیٹی نال محبتہ تقسیم کرن والا۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا او لوگوں اگر اس طریقے دا جس بندے نے عمل کر لیا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدو اے بندہ آئے گا میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس چیز دی گارنٹی دیندہ جدو اے اس طریقے والا عمل کر کے آئے گا اللہ کریم میں نو اگے بلا کے جنت دے ٹکٹ عطا کر چھڑے گا۔ اے میرے پیغمبر دا فرمان ہے، فرمایا کہ نیکی عمل کی ہے صرف آپ دی بیٹی نال محبت کرنا، صرف آپ دی بیٹی نال محبت کرنا۔ کچھ لوگاں دی سوچ ہوندی ہے
ساڈے معاشرے دے اندر اج بھی یہ گل پاتی جاندی ہے. اج بھی لوگ کہندے نے ایک بیٹی پیدا ہو گئی، 2 ہو گیا، 3 ہو گیا، 4 ہو گیا، 5 ہو گیا، وہ پھر بڑا پریشان، میرا بیٹا پیدا نہیں ہویا، او میں پھر کی کراں گا، میرا کاروبار کون سنبھالے گا. اللہ کریم دی طرفوں آواز آندی ہے. اللہ پاک اپنے قرآن مجید دے اندر اعلان فرماندے نے، فرمایا میرے پیغمبر انہاں لوگاں نو اعلان کر کے دسو نا، اے جڑا بندہ کہندا ہے کہ میریاں 6 بیٹیاں میرا بیٹا نہیں ہویا، اے جڑا بندہ کہندا ہے اے میرے 6 بیٹے تے میری بیٹی پیدا نہیں ہوئی، اللہ پاک اپنے قرآن مجید دے اندر اعلان فرماندا ہے، فرمایا للہ ملک السماوات والارض. اللہ پاک فرماندے نے، او دنیا دے لوگو تسی کون ہوندے ہو فتوے لان والے؟ میرے 6 بیٹے پیدا ہوئے، میری 1 بیٹی پیدا نہیں ہوئی، میریاں 6 بیٹیاں پیدا ہو گیا، 7 بیٹیاں پیدا ہو گیا، میرا بیٹا پیدا نہیں ہویا. اللہ پاک فرماندے نے دنیا دے لوگو تسی کس چیز دے فتوے پہ لاندے ہو؟ بلکہ میں رب العالمین تے پورے زمین اسمانہ دا بادشاہ. اللہ پاک فرماندا ہے اے میرے اختیار دے اندر ہے، میں جس نو چاہواں بیٹیاں عطا کر چھڈاں، میں جس نو چاہواں بیٹے عطا کر چھڈاں. اللہ پاک نے گل سمجھائی ہے، فرمایا دنیا کائنات دے لوگو اگر تواڈے گھر دے اندر بیٹیاں آ گیاں، تواڈے دل تے دماغ دے اندر ایک گل چلنا شروع ہو گئی، ہائے ہائے میریاں 6 بیٹیاں پیدا ہو گیاں، ہن میرا نام لین والا باقی نہیں رہے گا، میرا بیٹا پیدا نہ ہویا، میرے کاروبار کون سنبھالے گا. لیکن اللہ کریم دی طرفوں آواز آندی ہے ظالم تو کہندا ہے تیریاں بیٹیاں تیرے گھر دے اندر پیدا ہویاں. اللہ پاک فرماندا ہے دنیا کائنات دے لوگو اس گل نو اپنے دل تے دماغ دے اندر بٹھا لو، جس گھر دے اندر بیٹی پیدا ہو جاندی ہے اس گھر دے اوتے اللہ کریم دی رحمتہ دا نزول بھی ہونا شروع ہو جاندا ہے. اللہ کریم نے بیٹی نو مقام عطا کیتا کس واسطے؟ او دی وجہ کی ہے؟ ساڈے معاشرے دے اندر تسی اج بھی ویکھو، اگر ساڈی بیٹی بازار جائے سانو کوئی مسئلہ نہیں، ساڈی بیٹی کالج جائے سانو کوئی پریشانی نہیں، ساڈی بیٹی دکان تے کپڑا لین جائے کعبے دے رب دی قسم سانو کوئی پرواہ نہیں. لیکن جدو گل آ جائے نا کہ ساڈی بیٹی مسجد جائے، ساڈی بیٹی جا کے قرآن دی تعلیم لے، ساڈی بیٹی حدیث رسول پڑھے، ساڈی بیٹی عیدگاہ اندر جاوے، ساڈی بیٹی جمعہ اندر جاوے، پھر جا کے ساڈی غیرت جاگ جاندی ہے. پھر اسی کہندے ہیں یار کس طریقے دا مسئلہ ہو گیا. اور لوگو آؤ اج میں تانوں دسنا چاہتا کعبے تے رب دی قسم چک کر کے کہندا اے جڑے گھر دے اندر بیٹی پیدا ہوئے اور وہ بندہ جس طریقے میرے پیغمبر دا فرمان آیا ہے اس طریقے نال آپ دی بیٹی دی پرورش کردا ہے، آپ دی بیٹی نال محبتاں ونڈدا ہے، آپ دی بیٹی نو آپ نے سینے نال لا کے او دی ذمہ داری پوری کردا ہے. اللہ دی قسم کعبے دے رب دی قسم چک کر کے کہندا میرے پیغمبر نے او دے واسطے انعام جڑے دسے نے، اگر اے بندہ دل تے دماغ دے اندر بٹھا لوے اے دی زندگی واسطے انعام بھی کافی ہے. بس ساڈے ایک سوچ بدل چکی ہے، ساڈے ارادے بدل چکے نے، لیکن ساڈی یہ بھی سوچ ہے نا، اے تسی تے واقعات سنے نے نا کہ ایک بیٹی پیدا ہوئی باپ نے قتل کر دیتا، اے بیٹی پیدا ہو گئی ہے بیٹا پیدا ہو جاندہ، اس طریقے ہو جاندہ. لوگو اگر بیٹی بری چیز ہوندی تے اللہ کریم کدی میرے پیغمبر نو بیٹیاں عطا نہ کردا. اگر بیٹی بری چیز ہوندی، اگر بیٹی انسان دی شخصیت تے داغ ہوندی، کعبے دے رب دی قسم کدی میرے پیغمبر نو اللہ بیٹیاں عطا نہ کردا. لیکن اللہ کریم نے بیٹیاں عطا کیتیاں. اور اللہ پاک نے سارے واقعات کیوں دسے؟ اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا وَإِذَا بُشِّرَ
احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم۔ اللہ کریم فرماندے نے میرا پیغمبر انہاں لوگاں نو اعلان کر کے دسو، انہاں نو سمجھا دیو، انہاں نو وضاحت کر دیو لوگو زمانہ جہلیت دے اندر لوگ آپ دی بیٹی نو منو سمجھ دے سن، لیکن نہیں نہیں نہیں، میں پیغمبر آیا وان انہاں بیٹیاں واسطے، انہاں بیٹیاں دے حق واسطے میں پیغمبر تانوں اپنے فرمان جاری کر رہا ہوں۔ میرے پیغمبر نے جدوں اے فرمان جاری کیتا، جڑے بندے دے گھر دے اندر بیٹی پیدا ہو جائے وہ آپ دی بیٹی نال محبت کردا ہے، وہ آپ دی بیٹی نو سینے نال لاندا ہے، وہ آپ دی بیٹی نو آپ دے سینے نال لا کے بیٹی نال محبت تے انبار لا چھڑدا ہے۔ آؤ لوگو صحیح مسلم دی حدیث ہے نام، اے ذرا توجہ کرنا اس حدیث نو سمجھ لو، کعبے دے رب دی قسم تہاڈی زندگی دا بیڑا پار ہو جائے گا۔ اے میرے پیغمبر دا فرمان فرمایا من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہوا وذم اصابعها۔ اللہ دے پیارے پاک پیغمبر فرماندے نے فرمایا جس بندے دے گھر دو بیٹیاں پیدا ہو گیا، دو بیٹیاں لوگو، دو بیٹیاں، فرمایا جس بندے نو اللہ کریم نے دو بیٹیاں عطا کیتیاں، آؤ لوگو میرے ول توجہ، ساڈے نعرے نے اسی نبی نال محبت کر دے ہم، جدو اسی جاواں گے، جدو اسی قیامت دے دن اللہ کریم دے اگے کھڑے ہوواں گے، ساڈی محبت دی وجہ تو اللہ سانو نبی دا ساتھ دے دے گا۔ اور لوگو توجہ، ذرا توجہ، آؤ تانوں میں دسنا چاہندا اے ساڈے فلسفے، ساڈیاں گلاں، ساڈیاں سوچاں، اسی کہندے ہیں جدو انج ہو جائے گا نعرے لاواں گے تے اے ہو جائے گا، نہیں نہیں، ایتھے میرے پیغمبر نے خود دسیا انعام، فرمایا من آل جاریتین، جس بندے دے گھر دے اندر دو بیٹیاں پیدا ہو گیا، اس بندے نے اپنی بیٹیاں نال محبت والے سلسلے شروع کر دیتے، اے بیٹی بولنا شروع ہوئی تے انہیں کلمہ سکھایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اے بیٹی اس تو تھوڑی وڈی ہوئی، انہیں دس دیتا بیٹی اللہ عرشہ تے ہے، انہیں دس دیتا ساڑھے پیغمبر دا نام کیے، اے بیٹی نو سکھاندہ جا رہی ہے، اے بیٹی وڈیاں نال کس طریقے بولنا ہے، اے بیٹی کس طریقے بات چیت کرنی ہے۔ بیٹی اس تو وڈی ہوئی، اس بندے نے کی کیتا، بیٹی نو قرآن دی تعلیم دلوانا شروع کر دیتی، اے بیٹی اس تو اور وڈی ہوئی، اس بندے نے آپ دی بیٹی نو قرآن دا ترجمہ پڑھا دیتا، بیٹی نو قرآن دی تفسیر پڑھا دیتی۔ او لوگو توجہ، میں تو انہوں دسنا چاہندہ اللہ کریم نے کنا وڈا انعام رکھیا ہے اس بندے واسطے جڑا آپ دی بیٹی نال محبت کردہ ہے۔ اے لوگاں دیا سوچا نے بیٹی منوس ہے، اے لوگ کہندے نے اگر بیٹی پیدا ہو گئی اللہ دی قسمیں ساڑھے گھر اندر نحوست آ جائے گی، ساڑھا کوئی فائدہ نہیں ہوئے گا۔ ادھر توجہ میرے ول توجہ کرنا، فرمایا جڑا بندہ آپ دی بیٹی نال محبت کردہ ہے، بیٹی نو قرآن دی تعلیم دلواندہ رہا، حتیٰ کہ آپ دی بیٹی نو اودا چوکیدار بن کے 24 سال 22 سال آپ دی بیٹی دی حفاظت کردہ رہا۔ اللہ دی قسمیں کدی اس باپ کل جا کے پوچھو جڑا آپ دی بیٹی دا 22 تے 24 سال چوکیدار بن جاندہ ہے، بیٹی نے مدرسے اندر جانا ہے، ابو نے نال لے کے جانا ہے، اے بیٹی نے مدرسے چو واپس آنا ہے، ابو نے نال لے کے آنا ہے، اے بیٹی نے کالج جانا ہے، اے ابو دا چوکیدار بن گیا ہے۔ اے آج دنیا دی رسم، آج دنیا دے اصول، آج لوگ کہندے نے اگر سانو رشتہ دیں گا، اگر بیٹی دیں گا سانو اے دس دے، بیٹی دین دے بعد اور لسٹ لمبی جی بڑھا کے لے آندے نے، بیٹی دیں گا جہیز کتنا دیں گا، بیٹی نو سامان کتنا دیں گا۔ او ظالم لوگو تسی یہ سوچ دے ہو کہ اگر بیٹی بھی دے رہا ہے نال وڈی لمبی لسٹ بڑھا کے دے چھڑ دے ہو، اے بھی دینا۔ او لوگو کدی سوچیا جے اے جڑا باپ ہے آپ دی بیٹی دا 24 سال لوگو 22 سال 24 سال آپ دی بیٹی دا چوکیدار بن کے رہا، بیٹی نو پالدا رہا، بیٹی دے خرچے پورے کردا رہا، بیٹی نو پڑھاندا لکھاندا رہا۔ اللہ دی قسمیں
جدو کسے باپ دے گھر ایک بیٹی جوان ہو جاندی ہے کعبے دے رب دی قسم چک کر کے کہندا رات دا جدو باپ اٹھدا ہے اللہ دی قسم او دے دل تے دماغ دے اندر خیال آندا ہے کہندا اللہ میرے عزتاں دا خیال رکھی اللہ مہربانی فرماوی میرے گھر اندر ایک جوان بیٹی ہے آؤ لوگوں تانوں دسنا چاہندا اس باپ دی شان تانوں دسنا چاہندا اے جس باپ نے بیٹی نو سینے نال لایا اے بیٹی نو پڑھایا اے بیٹی نو لکھایا لکھان تو بعد ایک ویلا ایسا آیا او دی بیٹی جوانی دے مرحلے دے اندر پہنچ گئی اے بیٹی جوان ہو گئی ہے آپ دی بیٹی دا فرض پورا کر چھڑیا او دی شادی کر دیتی اے او دی ذمہ داری تو بری ہو گیا اینے پوری ذمہ داری سنبھالی ساری زندگی لوگوں بغیر سالم دی روٹی کھاندا رہا مگر بیٹی دے پڑھائی دے اخراجات پورے کردا رہا ساری زندگی لوگاں دے بوٹ پالش کردا رہا مگر بیٹی دے کھانے دا انتظام کردا رہا ساری زندگی پھٹے پرانے کپڑے پاندا رہا مگر آپ دی بیٹی نو کدے تکلیف نہیں آن دیتی لوگوں باپ دی محبت ورگی کوئی چیز نہیں ہے اسی کہندے ہیں لوگوں ماں دی محبت بڑی چیز ہے مندا ماں دی محبت بڑی چیز ہے ماں دی محبت نال کسے دا مقابلہ نہیں مگر کعبے دے رب دی قسم ہے اے سارے نوجوان بیٹھے ہو اے ہر ایک جلا نوجوان بیٹھا ہے کعبے دے رب دی قسم لوگوں اگر 10 منٹ کلے بہ کے سوچو اے جڑا ابو ساڈا باپ ہے ساری زندگی پریشانیاں اٹھاندا ہے کدی بیٹے نو نہیں کہندا بیٹا اج تو سکولے نہ جا مینوں فلاں پریشانی آئی ہے اے کدی آپ دی اولاد نو نہیں کہندا بیٹا اج میں روٹی نہیں لے آنی اج میں آٹا نہیں لے آنا کیونکہ میں فلاں پریشانی دے اندر ہاں اے باپ دیا محبتاں ایسا باپ جڑا بیٹی دی پورے ذمہ داری کر گیا اے لوگو توجہ کرو ادھر توجہ اے میرے ول توجہ کرو ذرا ویکھو اے میں تانوں دسنا چاہندا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے بیٹی نو پڑھان والا بیٹی نال محبت کرن والا فرمایا جا یوم القیامتی اے بڑھا باپ آ رہا ہے ساری زندگی تکلیفاں برداشت کر کے بیٹیاں نو خوش رکھن والا ساری زندگی مصیبتاں دے پہاڑ چک چک کے آپ دی بیٹی نو پڑھان لکھان والا اللہ دی قسم بڑھا باپ آ رہا ہے میرے پیغمبر فرماندے نے جدو اے باپ آئے گا جدو اللہ کریم دے سامنے ہوئے گا اے سارے لوگ رو رہے ہونگے اے معاشر دا میدان لگیا ہے نفسا نفسی دے عالم دے اندر نے فرمایا جدو اے بندہ آئے گا اللہ کریم اس بندے نو انعام عطا کرے گا کیڑا انعام جڑے انعام دے پیچھے اسی نعرے لاندے ہیں جڑے انعام دے پیچھے اسی لڑدے ہیں میں کہندا میں عاشق رسول ہاں او کہندا ہے میں عاشق رسول ہاں مینوں رسول نال بڑی محبت ہے اللہ کریم مینوں کل میرے پیغمبر دا ساتھ دے گا لیکن میرے پیغمبر فرما رہے نے فرمایا جدو اللہ کریم اس بڑھے باپ نو جنت عطا کرے گا فرمایا لوگو آنا واہوا اے بندہ تے میں اے بڑھا باپ تے میں فرمایا وَضَمَّ أَصَابِعَهَا جس طریقے دو انگلیاں کٹھیاں نے فرمایا ساری زندگی آپ دی بیٹی نال محبت کرن والا آپ دی بیٹی دی اخراجات پورے کرن والا فرمایا جدو اے بڑھا باپ آئے گا فرمایا اللہ کریم اس بڑھے باپ نو اے بیٹیاں نال پیار کرن دی وجہ تو اللہ کریم جنت داخل کر کے میں نبی دا گوانڈ عطا فرمائے گا صحیح مسلم دی حدیث ہے اور صحیح حدیث ہے حوالے دا ذمہ دار کی انعام ملیا میرے پیغمبر نے فرمایا اے بیٹیاں نال پیار کرن والا جدو آئے گا نا اللہ کریم اس بندے نو میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا گوانڈ عطا فرمائے گا وَضَمَّ أَصَابِعَهَا جس طریقے دو انگلیاں برابر نے نا اس طریقے اللہ کریم اس بندے نو گوانڈ عطا فرمائے گا کنوں جڑا بیٹیاں نال پیار کرتا ہے نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیٹھے نے ایک صحابی بھی نال بیٹھے نے تھوڑی دیر گزری ہے صحابی دا بیٹا
توجہ ذرا، تھوڑی دیر گزری ہے، اس صحابی دا بیٹا دوڑ کے آیا، اس صحابی نے آپ دے بیٹے نو ویکھیا، بڑا دوروں ویکھیا، انج کر کے بازو کر لیا، آ جا میرا بیٹا، آ جا میرا لخت جگر، آ جا میرے جگر دا ٹکڑا، آپ دے سینے نال لا لیا۔ لیکن تھوڑی دیر گزری ہے، بیٹی آئی ہے، ہاتھ انج نہیں کیتے، بیٹی آ کے آپ دے ابو نو چمٹ گئی ہے۔ لوگو توجہ کرنا ذرا توجہ، جدو چمٹی ہے میرے پیغمبر نے ویکھیا نا، میرے پیغمبر نے فرمایا میرے صحابی اے گل یاد رکھیا جے، آپ دے بیٹے تے بیٹی دے پیار دے اندر کدی فرق نہ لایا جے، کدی بیٹے نو بیٹی دے اتے ترجیح نہیں دینا، اے نہ ہوئے کہ بیٹے نال محبتہ دے انبار او لوگ کتے نے جڑے آج آپ دی بیٹی نو دھکے مار کے گھر اندروں کٹ دیندے نے، کہندے نے تیری اسی شادی کی تھی، تیرے معاملات برداشت کیتے، آج تو آ گئی ہے زمین دا حصہ لین واسطے۔ لوگو اس زمین دے چکر اندر آج آپ دے جڑے بھائی نے آپ دی پیڑا نو دھکے مار کے گھروں کر دینے، اور تسی کی اونا نو گھروں کڈو گے، تسی کی زیادتی کرو گے؟ اس بیٹی نو اگر حق دیتا ہے، میں نہیں دیتا، بلکہ اللہ کریم نے عرشہ تو بہ کے حق عطا کیتا ہے۔ تسی حق کھاندے ہو، تسی حق کھاندے ہو، تسی زیادتیاں کردے ہو، تسی ظلم کردے ہو۔ یہ ٹائم دی بہت کمی ہے، آخری حدیث سنا کے اپنی گل نو ختم کرنا چاہتا۔ اے لوگو توجہ کرنا ذرا توجہ، حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا، امی عائشہ صدیقہ، اے آخری حدیث سے ذرا توجہ کرو۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انج کر کے اپنے گھر دے اندر بیٹھیا ہویا نے، تشریف فرمانے، اچانک دروازہ کھٹکن دی آواز آئی، دستہ گئی، امی عائشہ نے باہر جا کے ویکھیا، ایک مائی جی کھلوتی ہے، مائی بی بی کھلوتی ہے، او دے نال دو بچے نے، لوگو بیٹا تے بیٹی نال چکی پھر دیے، کہن دیے بی بی کئی دن تو بکھیاں کھانا نہیں کھادا، مہربانی کرو اگر تو آڈے گھر دے اندر کچھ کھان واسطے ہے تے دے دیو، بی بی مہربانی کرو اگر تو آڈے کل کھان واسطے کوئی چیز موجود ہے تے میں نو دے دیو۔ امی عائشہ صدیقہ فرماندیاں نے جدو اس بی بی نے سوال کیتا، میں گھر دے اندروں جا کے تلاش کیتا، میں نو ایک کھجور دا دانا لبیا، میں جا کر کے اس بی بی نو کھجور دا دانا دے دیتا۔ اس بی بی نے کی کیتا لوگو، اس کھجور دے دانے نو چیر کے، اس کھجور دے دانے نو دو حصے کر کے ایک بیٹے نو کھلا دیتا تے ایک بیٹی نو کھلا دیتا۔ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ یہ واقعہ دیکھ کے بڑیا پریشان ہویا، اللہ دے نبی تشریف لے کر کے آئے نے، اللہ دے نبی نے ویکھیا حضرت عائشہ بڑی پریشان نے، اللہ دے نبی نے فرمایا عائشہ کیڑی وجہ تو پریشان ہو، کی گل لے؟ امی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی آج ایک سوال کرن والی آئی ہے، انہیں آ کے سوال کیتا ہے، اللہ دے نبی جدو میں انہوں کھجور دا دانا دیتا، اس نے کھجور دے دو حصے کیتے، حالانکہ آپ بکھی سی، انہوں زیادہ بک لگی سی، لیکن اس کھجور دے دانے نو چیر کے آپ دی اولاد نو کھوا چھڑیا تے خوش ہو گئی۔ اے میرے پیغمبر نے فرمایا عائشہ منی بطلیا من هذه البنات بشیء واحسن الیہن کن له صدرا من النار۔ عائشہ جڑے ماں باپ دنیا دے اندر آپ دی اولاد دی وجہ تو آزمائے جاندے نے، اولاد دی وجہ تو تکلیفاں چک دے نے، اولاد دی وجہ تو پریشانیاں چک دے نے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا من هذه البنات، جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے آزمایا گیا، کیویں آزمایا؟ ساری زندگی بھوک برداشت کردا رہیا مگر بیٹی دے چہرے دی مسکراہٹ پوری کردا رہیا، ساری زندگی پاویں باہر جاندا لوگوں نو تانے مار دے، لوگوں دے نال ظلم کر دے، گالاں کر دے، مزدوری تے جا رہے ہے، لوگوں نو کہندا ہے اونوں بیٹی دی گال کردا ہے، مگر انہوں پتہ ہے کی کرا میرے کول رستہ نہیں ہے، آپ دی بیٹی دی خوشی واسطے گالاں بھی برداشت کردا رہیا، حالانکہ چل نہیں سکدا، لیکن مزدوری کر کر کے آپ دی بیٹی دے اخراجات پورے کردا رہ گیا۔ اینوں کہندے نے ازمانا، یہ ساڈے معاشرے دا نظام بن گیا ہے، اسی بیٹی نو اہمیت نہیں دیندے۔ اور لوگوں کدی اس باپ کول جا کے پوچھو، اور جڑے باپ نے آپ دی بیٹی نو آپ دے سینے نال لا کے ساری زندگی
زندگی تکلیفاں برداشت کر کے آپ دی بیٹی نو پال کے انہوں جوان کیتا. آؤ ذرا او دے کل جا کے پوچھو. امی عائشہ فرماندیاں نے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ آپ دی بیٹیاں دی وجہ تو آزمایا گیا. اے چھوٹا جہاں ایک میں واقعہ تانوں دسنا چاہتا. اے امام مالک مجاہد حافظہ اللہ اپنی کتاب دے اندر واقعہ نقل کر دینے, سنہریات دے اندر واقعہ نقل کر دینے. ایک شخصی اللہ کریم نے انہوں ایک بیٹی عطا کی تھی, پھر دوجی بیٹی, پھر تیجی بیٹی, چوتھی بیٹی. ہر بیٹی دے پیدا ہون تے آپ دی بیوی نو ماردا رہا, آپ دی بیوی نال لڑدا رہا, آپ دی بیوی نال زیادتی کردا رہا. اللہ کی تائن جو گیا چھویں بھی بیٹی دی امید دی بیوی نو لگ گئی ہے. آپ دی بیوی نال لڑ لڑ کے کہندا ہے اے سوچ لے اے تیری بیٹی پیدا ہو گئی ہے, اے سوچ لے صبح اٹھاں گا تینوں طلاق دے کے گھروں باہر کر دیاں گا. امام صاحب لکھ دینے جدو اے سو گیا نیندر آ گئی, نیندر اندر خواب آیا, خواب اندر اے بندہ مر گیا. اے فرشتیاں نے چکیا اینو جہنم دے پہلے دروازے تے لے کر کے گئے نے. جدو جہنم دے دروازے تے گئے اگے کی ویدہ پہلی بیٹی وڈی بیٹی ہاتھ چاہ کے کھلوتی ہے, کہندی اللہ میں من دیا میرے آن تے میرا بابا خوش نہیں سی, اللہ میں برداشت نہیں کر سکتی میرے بابے نو اگ اندر سٹیا جاوے, اللہ میری سفارش نو قبول فرما. اللہ کریم نے دی سفارش نو قبول فرما لیا. اے دوجے دروازے تے لے گئے, اے دوجی بیٹی کھلوتی ہے دعاواں کر رہی, اللہ ساری دنیا دے دکھ برداشت کر سکدیاں, اللہ آپ دے بابے نو اگ اندر جانا برداشت نہیں کر سکتی. اے تیجا دروازہ, اے چوتھا دروازہ. او لوگو جدو چھویں دروازے تے پہنچے, چھویں دروازے تے وہی ننی بیٹی, وہی چھوٹی بیٹی جدے بارے طلاقاں دی نوبت آ گئی. کی ویدہ ہے وہ بیٹی خط جا کے کھلوتی ہے, کہندی اللہ میں جانداں میرے پیدا ہون تے میرا ابو خوش نہیں ہے, لیکن اللہ تو جاندہ ہے بیٹیاں دے دل کتنا نرم ہوندے نے. اللہ میں دعا پہ کر دیاں, اللہ جی میرے بابے نو اگ تو بچا لے. انج کر کے جدو اس بیٹی دی دعا قبول ہو گئی, فرشتیاں نے پکڑیا ستواں دروازہ. او لوگو توجہ توجہ, اے ستویں دروازے تے لے کر کے گئے نے, ستویں دروازے تے لے کر کے گئے نے. جدو ستواں دروازہ کھلیا انہوں اگ نظر آئی, فرشتے جو سٹن لگے, اس بندے دی اکھ کھل گئی. جدو اکھ کھلی سدھا سجدے اندر ڈگ گیا, کہن لگا اللہ میں 6 بیٹیاں واسطے لڑدا رہا, اللہ میں اس بیٹی نو نحوسا سمجھدا رہا, اللہ جی میرے ہوتے ایک احسان کر چھڈ, مینو 6 بیٹیاں عطا کیتیاں نے, اللہ مینو ایک 7ویں بیٹی بھی عطا کر دے تاکہ میرے واسطے اے 7 دے 7 جہنم دے دروازے بند ہو جان. فرمایا من ہازیہ البناتی بشیئن, اے میرے پیغمبر دا فرمان. فرمایا عائشہ جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے آزمایا گیا, اے بیٹیاں نال اس نے سلوک کردا رہا. فرمایا کل قیامت دا دن ہوئے گا, کننا لہو صدرم من النار, اے سارے لوگ ایتھے کھلوتے ہون گے اللہ دی رحمت دے امیدوار, اللہ دی رحمت دے امیدوار. بار بار اللہ اگے التجا کر رہے نے, اللہ ساڈیاں غلطیاں تے انبار بہت نے, اللہ جی مہربانی کر دے, اللہ اسی ساری زندگی شیطان دے پیچھے لگ کے گزاریے, اللہ سانو معاف کر دے, اللہ کریم سانو ایک موقع عطا کر دے. میرے پیغمبر فرماندے نے اے جدے گھر دے اندر بیٹی ہے, اے جنہیں بیٹی نال پیار کیتا, جدو اے دیواری آئے گی کننا لہو صدرم من النار. او لوگو توجہ توجہ, کننا لہو صدرم من النار. فرمایا جدو اے دیواری آئے گی, اے جڑی بیٹی واسطے دنیا اندر دھکے کھا کھا کے ذلیل ہوندا رہیا, وہی بیٹیاں اے دے اگے آ کے تے جہنم دے ادھے چاہ کے دے واسطے دیوار بن جان گیا. ٹائم دی بالکل کمی ہو چکی ہے تے باقی اللہ رب العالمین نے موقع دیتا تے انشاءاللہ اللہ نے پھر موقع دیتا تے اس گل نو اگے وداواں گے. لوگوں بیٹی بڑی عظمت والی ہے,
لوگو بیٹی بڑی عظمت والی ہے، بیٹی بڑے مقام والی ہے، اے بیٹی دے بارے نہ سوچیا کرو میری ایک بیٹی 10 بیٹیاں ہو گیا میرا نا کنے لینا ہے۔ لوگو تسی کم ایسا کر جاؤ، اگر اللہ نے تانوں 10 بیٹیاں عطا کیتیاں نے نا، 10 بیٹیاں اور میری گل نو سمجھ لو، تسی دنیا اندر آپ دا نا بنان واسطے تیار ہو، دنیا اندر تسی سوچ دیو ہائے ہائے اگر میرا بیٹا ہوئے گا میرا نا زندہ رہے گا۔ اور لوگوں میں اس ذمہ دار سٹیج تے کھلو کے کعبے تے رب دی قسم چک کر کے کہندا اے سن لو، آپ دی دل دی تختی دے اوتے لکھ لو، اگر تسی دنیا دے اندر آپ دا نا باقی رکھن دا ارادہ رکھ دیو، اللہ نے تانوں 6 بیٹیاں عطا کیتیاں، 7 بیٹیاں عطا کیتیاں، اینا بیٹیاں نال پیار تسی کر لو، محبت تسی کر لو، اینا بیٹیاں دے صحیح طریقے نال فرض تسی ادا کر لو۔ کعبے دے رب دی قسم چک کر کے کہندا دنیا نو چھڈو، کل قیامت دا دن ہوئے گا، عرشہ والا رب تانوں بلا کے تانوں عزت دے تاج پوا دے گا۔ باقی ایک ساتھی ساڈے آئے نے، انہوں نے اپیل کیتی ہے منڈی بہاؤالدین تو، انہاں دا کوئی بھائی دا مسئلہ ہے، بھائی انہاں دے کوئی جل گئے نے تے انہاں دا کوئی آپریشن پتہ نہیں کوئی چل رہا ہے، تے وہ اپیل دی انہوں نے درخواست کی ہے جنہ ساتھیاں کو جو بھی تعاون ہو سکتا ہے تو وہ ضرور کریا جے۔ وہ اپیل واسطے نماز تو بعد جڑے ساتھی کو جنہ ہو سکتا ہے وہ واسطے ضرور کریا جے انشاءاللہ۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ۔